اور تیرے قدموں میں جو ہے غیر کا منہ کیا دیکھیں، کون نظروں پہ چڑھے دیکھ کے تلوا تیرا، مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے دشمن تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا، ورفانا لگا ذکر کا ہے سایہ تجھ پر، بول بالا ہے تیرا ذکر اونچا تیرا، تو گٹانے سے کسی کے نہ گٹا ہے نہ گٹے، جب بڑھائے تجھے اللہ تعالی تیرا، عقل ہوتی تو خدا سے نہ لیتے لڑائی، یہ گٹائیں اسے منظور بڑھانا تیرا۔ کہیے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، فیض رضا، عشق و محبت، عشق و محبت، نعرہ حیدری۔ سامعین محترم، بلا تاخیر خطابات سے دعوت دینے لگا خطیب پاکستان، فخر اہل سنت، واضح خوش بیان حضرت علامہ مولانا قاری محمد جوید چشتی وٹو صاحب اپنے نظرانی وجدانی بیانات سن مستفیض فرما دینے۔ ایک دفعہ پھر محبت نہ نعرہ لگاؤ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه وعلى آله وأصحابه للصدق والصفاء والوفاء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين، آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ باواز بلند سارے احباب ذوق شوق نال پڑھیا جے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وسلم علیک یا، پڑھو پڑھو جنہاں نو درود شریف آوندا ذرا اونچی آواز ہلائے جو زبان، صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وسلم علیک یا سیدی یا حبیب اللہ، والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين، وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين۔
ہر قسم دی حمد و ثنا اس ذات دی جو خالق مالک رازق ہے ساری کائنات دا، وحدہ لا شریک ہے، اس دا کوئی شریک نہیں، نہ ذات دے اندر نہ صفت دے اندر، وہ یکتا ہے، اس دا کوئی ہمسر نہیں۔ لا تعداد درود و سلام نبی مکرم نور مجسم شفیع دو عالم آقا انعامدار مدنی تاجدار احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی پاک بارگاہ بے کش پناہ دے اندر پیش کرنے تو بعد آج زانا دعا ہے حق تعالی جل شانہ دین حق نو سمجھنے، اس سے چلنے، بیان کرنے اور اس دے اوتے ہی مرنے دی توفیق عطا فرماوے۔ خوف اپنے عذاب دا، لالچ اپنی رحمت دا عطا فرماوے۔ سرکار دی نوکری چ زندہ رکھے، آپا سارے نو حضور دی نوکری چ شہادت والی موت نصیب فرمائے۔ اج دی محفل پاک نگری حضور قبلہ پیر سید بابا بلے شاہ رحمہ اللہ رحمت الواسعہ یاد اعلی حضرت دے حوالے دے نال ساڈے دوستاں احباب نے مل کے اس دا اہتمام و انتظام فرمایا ہے۔ جنہ جنہ دوستاں دا میں در میں شکر قدمے اس محفل پاک دے اندر حصہ پیش کیتا ہے، اللہ رب العالمین جل مجدہ الکریم شرح صدر نال انہاں دا اے حصہ رب وحدہ لا شریک قبول فرما کے میں نہ چیز نو آپ دی شان مقام شرع صدر نال بیان کرنے دی توفیق بخشے، آپ سارے نو سن سنا کے او عمل کرن دی توفیق عطا فرمائے جڑا عمل حضرت سیدی مجدد دین و ملت اعلی حضرت الشاہ احمد رضا خان فاضل بریلوی رضی اللہ تعالی عنہ آپ سرکار دا جو کردار سی سانو اللہ تعالی اپناون دی توفیق عطا فرماوے۔ جناب دی خدمت ذکر اولیاء اور فکر اولیاء دے عنوان دے اوتے خطاب کرانگا۔ اللہ تعالی مینوں صحیح کامل طریقے نال بیان دی توفیق بخشے۔ جو خیر دا جملہ بولنا ہے وہ اللہ دے فقیراں درویشاں دا فیض ہونا ہے، جو غلطی ہونی ہے وہ میرے نفس دی شامت ہونی ہے۔ پیر صاحب قبلہ تشریف فرما نے زیارت کر رہے ہو تساں، میں بھی جناب دی خدمت الامر فوق الادب دے تحت بیٹھا، آپ بھی انشاءاللہ العزیز مہربانی فرمان گے، جو بزرگاں دا فیض ہے وہ ادھروں آوندا جاوے گا، میں جناب نو دستا جاواں گا۔ دوستو عند ذکر الصالحین تنزل الرحمہ، سونے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا جتھے اللہ تعالی دے پیارے بندیاں دا صالحین بندیاں دا ذکر ہوندا ہے اوتھے رب دی رحمت نازل ہوندی ہے۔ توجہ نال ادھر میرے ال غور کریا جے، توجہ میرے ال رکھنی، تساں سمجھن دی کوشش کرو، میں سمجھان دی کوشش کرانگا، انشاءاللہ العزیز ضرور فائدہ ہوئے گا۔ سونے نبی فرمایا عند ذکر الصالحین تنزل الرحمہ، جیڑی جگہ تے اللہ دے صالحین بندیاں دا ذکر ہوئے اوتھے رب دی رحمت نازل ہوندی ہے۔ پتہ لگدا ہے اساں اللہ دے صالحین بندیاں دا ذکر پڑھنا سننا ہے، انشاءاللہ العزیز انشاءاللہ العزیز اسانو دی بارگاہ چ امید ہے کہ رب ضرور رحمت فرماوے گا۔ تے جدوں دی رحمت دی کڑی آندی ہے نا، جدوں دی رحمت دی کڑی آندی ہے ادوں پھر سکے تے سڑے دل دیاں سڑیاں کھیتیاں بھی سر سبز و شاداب ہو جاندیاں۔ سمجھ لگی جے کہ نہیں؟ بس زمین کوئی کڑی والی ہونی چاہیے، زمین چنگی ہونی چاہیے، دو چار کڑیاں بھی پی جان کچھ نہ کچھ اگ آندا ہے۔ جی زمین ہی پتھریلی ہوئے، پتھر رکھیا ہوئے اندر، تو پھر جنہ چر مرضی اوتھے کڑیاں پیندیاں رہن، پتھراں تے کدے کوئی شے نہیں ہوگی۔ سمجھ نہیں لگی؟
توجہ نال بولو ایک بار سبحان اللہ. یہ سوتے پہ کہ ویسے مراقبے دے اندر. اچھا اگر کوئی بیلی سوتا ہے تو جڑ دا جڑ جگا دیو تاکہ نیستی دے سگنل جڑے آسے پاسے نہ پین. محبت نال ایک بار بولیا جی سبحان اللہ. ارشاد ربانی رب العالمین جل مجدہ الکریم نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ. رب کریم وحدہ لا شریک جل مجدہ الکریم فرماوندا ہے اے ایمان والو. اللہ تعالی سلامت رکھے. سخی بندہ رب نو بڑا پسند ہوندا ہے. ذرا اچھی بولیا جے ایک بار سبحان اللہ. تھوڑی جی سخاوت کرو نا, ساؤنڈ کھولو ذرا. شب و روز خطابات کر غلام یاسین صاحب پڑھتے پے سن تے بڑے کوبے ہو کے پڑھن ڈے سن. میں تک اونج ہی بہتا زور لائی جاندے نے لیکن ہن پتہ لگدا پہ بھی لگدا ہے زور. اچھی بولیا جی ایک بار سبحان اللہ. حیدر بے خراب وحدہ لا شریک جل مجدہ الکریم فرماوندا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ. اے ایمان والو اللہ تو ڈردے رہیا جے, رب تو ڈردے رہیا جے, رب دا خوف رکھیا جے. ایمان والیاں نال رب وحدہ لا شریک نے خطاب فرمایا. رب سونے نے عیسائیاں یہودیاں سکھاں کھتریاں دا ذکر نہیں کیتا. رب فرماوندا ہے اے ایمان والو اللہ تو ڈردے رہیا جے. کیویں ڈریا جے؟ جویں بلے شاہ سرکار ڈردے رہے نے, جویں شیر ربانی تے کرما والا سید تے کانگ شریف دا بادشاہ میاں رحمت علی سرکار ڈردے رہے. انج دا ڈر رکھیا جے, انج دا ڈر رکھیا جے. ڈرن دے نال پھر کی ملنا ہے, کی ہوے گا؟ رب وحدہ لا شریک دا بندہ بن جائے گا. اللہ دی قسم کر کے آنا میرے ول توجہ کریا جے. گل کراں گا ذکر کراں گا اعلی حضرت دا, لیکن گل سنو تے صحیح. اعلی حضرت سرکار دا ذکر بھی کرنا ہے, پریشان نہیں ہونا. اس بریلوی والے بابے دی بارگاہ چ بھی حاضری لواواں گے. ذرا بولو ایک بار سبحان اللہ. بس تساں توجہ نال سنو تے صحیح. اللہ دے فقیراں دی بارگاہ چ کوئی فیض لبے تے آ جڑے ساڈے دل دی حالت بدلی ہوئی ہے آ پٹھے پاسے لگی ہے, ادھروں رب سونا تبدیل فرماوے تے ادھر لا چھڈے جدھر اپنے فقیراں دا لا چھڈیا. آکھو چا آمین. سارے جنے آکھیا جے ایک بار آمین. آپ سرکار درویش رب وحدہ لا شریک جل مجدہ الکریم فرماوندا ہے کہ تساں ڈریا جے, رب کولوں ڈریا جے. ڈرن نال کی ملدا ہے؟ فقیر درویش فرماوندے نے اے بندہ نمازی بن جاوے, حاجی بن جاوے, پیر بن جاوے, داڑھی شریف والا بن جاوے, حافظ بن جاوے, قاری بن جاوے, خطیب بن جاوے, محدث بن جاوے. جے رب دا ڈر نہیں, رب دا ڈر نہیں, بندہ رب دا بندہ نہیں بندا, درندہ بن جاتا ہے. پاویں جنہ مرضی اپنے آپ عالم محدث مفسر, جنہ خطیب حافظ قاری عالم پیر جو مرضی سمجھے پہ آکھے جا کے بھی مان لے, جے رب دا ڈر نہ ہوئے بندہ رب دا بندہ نہیں بنتا, درندہ بن جاتا ہے. آ جڑی دھرتی اس وقت ویکھنا ہے نا کہ درندیاں وانگو ایک دوسرے نو نوچن ڈے ہاں, صرف ایکو شے دی کمی رب دا ڈر نکلیا. جے رب دا ڈر ہوندا حضور دے یاراں وچ سی, اہل بیت وچ سی, اے لوکاں کولوں کھو کے انہاں کی کھانا سی او تے اپنے منہ دا کڈ کے لوکاں نو کھوا چھڈ دے سن. بندہ درندہ ادو بنتا ہے, ہلکا ادو ہوتا ہے جدو لوگوں کو کھو کے اپنا ٹھڈ بھرنا ہوئے. فقیر سبق نہیں دے, فقیر تے اپنا چوک کے لوگوں کو دے چھڈتے ہیں. بندہ درندہ بنتا ہے ادو جدو لوگوں کا کھو کے آپ ہڑپ کرنا ہوئے, انہوں کا کھونا ہوئے, ادو درندہ بننا پہنتا ہے. جدو کھوون دا سبق ہی نہیں, لین دا اگوں کھچن دا سبق ہی نہیں, سبق ہے دیون دا,
تے پھر ادو تو رب دا بندہ بننا ہی بننا ہے. بولو تو صحیح سبحان اللہ. سمجھ لگی جی کہ نہیں؟ ہاں کچھ سمجھو اللہ دے فقیراں دا ذکر تے فکر کی ہے. اچھی بولو سبحان اللہ. پتہ لگتا ہے رب دا بندہ بنتا ہے اس ویلے جلے رب دا ڈر آ جاوے، رب دا خوف آ جاوے اخیر درجے دا، اس وقت رب دا بندہ بن جاتا ہے. رب سونا فرماؤندا ہے ڈریو ایمان والیا ڈردا رہی. پھر رب سونا فرماؤندا ہے وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ. اور میرے سچیاں دے نال لگ جایا جے، میرے سچیاں دے نال لگ جایا جے تے سچے رب دے بندے صالحین نے، سچے رب دے بندے نبی نے، صدیقین نے، شہداء نے، اے رب دے سچے لوگ نے. انہاں دے نال لگ جایا جے، انہاں نو بیلی بنا لیا جے. وحسن اولئک رفیقا. رب کریم دوسری جگہ تے فرماؤندا ہے بڑے چنگے بیلی جے، بڑے چنگے بیلی نے. اللہ دی قسم کر کے آنا سیانے لوگ بیٹھے ہوئے نے. ادھر میری گل سمجھیا جے، میں سادہ جا بندہ جٹ جا بندہ گل سمجھو. ادھر ویکھ ہوئے سونیا کسے قرآن پاک دی آیت دے اندر، کسے حدیث پاک دے اندر رب سونے اے نہیں فرمایا او ایمان والےو ایم پی اے مگر چلیا جے، ایم این اے مگر چلیا جے، سردارا مگر چلیا جے، بادشاہ مگر چلیا جے، ملک دے بادشاہ دے صدر مگر چلیا جے، وزیر اعظم مگر چلیا جے. نا نا وے چلیا رب کتھے بھی فرمایا ہے نبیاں ولیاں دا نام لیا ہے. او ایمان والیا جدوں بھی چلنا ہووے میرے نبیاں مگر چلی یا میرے فقیراں درویشاں مگر چلی. چلن تو مراد کیے، چلن تو مراد کیے. بزرگ لوگ فرماؤندے نے انہاں دی وضاحت، انہاں دا رہن سہن، انہاں دی بول چال، انہاں دی تعلیم و تمدن، انہاں دا رہن سہن، انہاں دے شادی بیاہ، انہاں دی طرز زندگی ویکھ کے تمی اونج دی گزاری سمجھ لوی بلے شاہ مگر چل پیا وا. اے چلن تو مراد نہیں کہ جڑے راہ تو بابا بلے شاہ لنگے بس وہ تو ایک باری لنگ جاؤ تو بلے شاہ دے مگر چل پیا. نا جڑا کم بلے شاہ کیتا ہے اونج دا کر تے سمجھ لے بلے شاہ دے مگر چل پیا. سمجھ اگر اب پکھا بند ہو سکے تو ایک پکھا ہی بند کر دیو. ایک تکلیف پیر صاحب تشریف فرما نے میرا جسم تھوڑا جا گرم ہو سی تو کھلے گا. ذرا اچھی بولے جے سبحان اللہ. پتہ لگتا ہے بھرا ادھر گل نو سمجھیا جے، گل نو سمجھو. پتہ لگتا ہے رب دے فقیراں دا چلن دا آکھیا رب نے کسے دنیا دار تے بادشاہ فرعون نمرود قارون ورگیاں دا بھی قرآن مجید دے اندر رب سونے ذکر فرمایا، لیکن چلن دا نہیں آکھیا. انہاں دی مذمت بیان فرمائی ہے. چلن دا جدوں بھی قرآن آکھیا ہے نبیاں پیچھے یا رب دے فقیراں ولیاں پیچھے چلن دا فرمایا ہے. چلن تو مراد کی انہاں دا رہن سہن وضع قطع تعلیم و تمدن تسی اپناؤ. جدو انہاں دا اپنا لو گئے پھر کی فائدہ ہوئے گا؟ سمجھ لو تساں انہاں دے مگر چل پے تے جڑا انہاں دا مگر چلے گا نہ دنیا دے اندر ذلیل ہون لگا ہے نہ قبر حشر دے اندر ذلیل ہون لگا ہے. جویں تینوں تیرے بیلی دا بیلی بھی چنگا لگدا ہے نا، جویں تینوں تیرے بیلی دا بیلی بھی چنگا لگدا ہے ایویں رب نو اپنے بیلیاں دے بیلی بھی چنگے لگدے نے. تے جویں تینوں ادھر ویکھ تیرے نالوں کروڑ ہا درجہ رب اپنے سجنا دی زیادہ غیرت رکھدا ہے، کروڑ ہا درجہ اپنے سجنا دی زیادہ غیرت رکھدا ہے. تیرے بیلی دا بیلی تینوں چنگا لگدا ہے، تیرے دشمن دا بیلی تینوں بھڑا لگدا ہے. تے ایویں سمجھ جویں رب جویں تینوں تیرا بیلی لے کے آ جاوے تے بڑا سوہنا لگدا ہے نا، ایویں
رب نو بھی رب دے بیلیاں دے بیلی بڑے چنگے لگدے نے تے رب نو اپنے دشمناں دے بیلی بڑے پیڑے لگدے نے. جویں تیرا دشمن ہوے تے تیرا سجن اودے نال جا کے کھڑا ہوے ہس ہس کے گلاں کردا ہوے ہاتھ چ ہاتھ پایا ہوے تے تینوں کچیچیاں چڑھدیاں نے کہ میرا جی کردا ہے میں اینوں گولی مار دیاں. ساڈے دشمناں دے نال جا کے کھلوتا ہے ہاتھ جوڑ کے آنا قصور والےو جے سانو ساڈے دشمن دے نال کھلوتا ساڈا بیلی چنگا نہیں نہ لگدا تے رب نو بھی اپنا بندہ چنگا نہیں لگدا کہ ساڈے دشمناں دے بوئے دا بھکاری بن کے بیٹھا ہے. تا کر کے رب فرماوندا ہے جدوں بھی چلنا ہوے نا تو میرے فقیراں درویشاں دے مگر چلنی غیر المغضوب علیہم ولا الضالین اور میرے کولوں پناہ منگی میرے کولوں پناہ منگی. ادھر فرمایا چل انہاں دے راہ تے انہاں دا بیلی بن جا. ادھر فرماوندا ہے خبردار انہاں دے راہ دی پناہ منگی جنہاں تے میرا عذاب تے غضب ہویا ہے جنہاں تے میرا عذاب تے غضب ہویا ہے. او نے ایک یہودیاں دی جماعت دوجی عیسائیاں دی جماعت. پتہ لگدا ہے بھائی جان ادھر ویکھیا جے غصہ نہ کریا جے ہر بندہ انگریز دا عاشق ہویا پیا. میں تا منت نال پیا نا اوے خدا دیا بندیا رب دے دشمناں نال لائیے بیلیاں نالوں گوائیے تا دنیا دے اوتے ذلیل تے خوار ہو گئے ہاں. کدے او ویلا سی جے میاں رحمت علی سرکار ورگیاں دے بوہے دے اوتے جے جٹ بھی آ کے بیٹھا ہے کہ لکھاں دکھاں درداں تکلیفاں دا ماریا آیا ہے سائیاں سینے نال لایا ہے ہر دکھ ہی مکا چھڈیا ہے. جدوں انہاں دا بوہا چھڈیا ہے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ نعرہ حیدری فیض رضا. توجہ نال بولیا جی ایک بار سبحان اللہ. پتہ لگ رہا ہے وہ سجنا اللہ وحدہ لا شریک جل مجد الکریم دے کہن دے اوتے چلنا ہے. اساں دنیا دارا مگر نہیں چلنا رسم و رواج مگر نہیں چلنا دنیا دے رواج نہیں ویکھنے. زمانہ کیڑے پاسے جا رہا ہے ہوا زمانے دی کدھر نا سجنا اساں ویکھنا ہے زہرا دا بابا حسنین دا نانا کدھر جاندا ہے اے نہیں ویکھنا زمانے دی آب و ہوا کی آخری کدھر جانا ہے. نا سونیا سا زمانے مگر چلن نہیں آئے زہرا دے بابے حسنین دے نانے مگر چلن آئے جدھر آلہ حضرت بریلوی چلے نے جدھر شیر ربانی داتا علی حجویری چلے نے جدھر خواجہ اجمیری تے بابا فرید چلے نے اساں اور آ لینا ہے ادھر جانا ہے. ادھر کوڑیاں دا ہے ادھر سچیاں دا ہے. کوڑیاں دے راہ تو ہر نماز وچ پناہ منگنا ہے یا اللہ مینوں انہاں دے راہ تو بچا لے انہاں دا راہ دے جڑے تیرے انعام والے بندے نے. ہر ویلے منگنا ہے 5 ٹائم نماز وچ ہر رکعت وچ منگنا ہے. اے خدا دا بندہ نا نا نماز وچ راہ منگے تے بارا کے انکار کرے پھر سمجھ لے منافقت ہے. اے منافقت ہے تے منافق بندہ خدا رسول نو پسند نہیں ہوندا. ادھر میرے ول توجہ کریا جے اعلی حضرت بریلوی دی گل کرنے اعلی حضرت کون ہے؟ میں بے علم جا بندہ بے عقل تے بے سمجھا بندہ اس تاج وردی کی شان بیان کرنی ایویں سمجھ لو بابے بلے شاہ دی نگری دے رہن والے ہو بریلوی دے بابے دی شان دے سمندر دے وچوں ایک چڑی دی چونگ بھرنی ہے. ہن تے بول پوکے اجے بھی روزہ رکھی رکھے جے بولیا جی ایک بار اونچی آواز نال سبحان اللہ. تیرے اعلی حضرت دا ذکر آیا ہے احسان ہندوستان دے مسلماناں
برے صغیر دے رہن والے آلہ حضرت دا احسان ساڈے سر بڑا وڈا احسان اس بریلی شریف دے بابے دا اللہ دی قسم کر کے آنا ہر شے رل مل جاندی ہر شے رل مل جاندی اے رب نے رحمت تے کرم کیتا ہے اچھا احمد رضا خان فاضل بریلوی دے اوتے جنہ آ کے ونڈ کر کے دسیا ہے آ نبی دا گستاخ ہے آ نبی دا عاشق لگیا جاندا ہے جنہ ونڈ کیتی ہے دسیا ہے آ کے ہن قوم نہیں رلائی کھڑی قوم نہیں رلائی کھڑی سارا کچھ اتحاد ہویا پیا ہے جڑا نبی نو مردہ پیا ہے ملتان شریف شہر ملتان شریف شہر اگلے دن میں خطاب کیتا ہے مینوں انہاں اشتہار دیتا عظمت صحابہ دا جلسہ ہے بڑا وڈا بین المذاہب تمام مذاہب دا اکٹھا اتحادی میں کیویں اکھے وچے بریلوی وچے دیوبندی وچے وہابی وچے باقی سارے مسلکاں تے مذہب والے سارے اکٹھے ہو کے صحابہ دے نموس دی خاطر میں کہا عجیب گل ہے ہن وہ بھی بندہ حضور دے صحابہ دے نموس دی گل پیا کردا ہے جڑا نبی نو مردہ آکھدا ہے اللہ اکبر اعلی حضرت منن والے بیٹھے ہو ہاں سانو وہ بندہ نہیں چاہیے جڑا اعلی حضرت نے آکھے بہت سخت تھے بہت سخت فتوے دیے اعلی حضرت نے اس کو بھی کافر کرا دیا اس کو بھی کافر تیرے پیو دا دشمن چنگا نہیں لگتا نبی دا دشمن تینوں چنگا لگتا ہے اعلی حضرت ادھر دیکھو اعلی حضرت بریلوی وہ شخص ہے جس نے فرمایا کسی شخص نے آ کر کہا حضور فلاں فلاں فرقے والے آپ کو گالی دیتے ہیں آپ کے مخالف کتابیں لکھ رہے ہیں گالیاں دیتے ہیں آپ کو آپ نے فرمایا الحمدللہ مینوں خوشی ہے اعلی حضرت بریلوی فرمایا مینوں بڑی خوشی ہے پوچھا حضور کیوں وہ گالیاں دیندے نے اونا قلم چکے نے تواڈے خلاف تسی آندے جے سانو خوشی ہے فرمایا اے ہوئی تے احمد رضا چاہندا سی کہ نبی والوں منہ پھیر لین تے میرے ملے منہ کر لین او انہاں دے منہ نبی وال کھول دے سن تے قلم رسول وال اٹھ دے سن میں آکھیا انہاں دے قلم تے منہ ادھر نہ جان احمد رضا والے آ جان میں نہیں چاہندا رسول دی بے ادبی کرن تے بے عزتی کرن احمد رضا نو گالاں کڈ دے رہن لیکن نبی دی بے عزتی تے بے ادبی نہ کرن نعرہ رسالت نعرہ رسالت عشق محبت عشق محبت اعلی حضرت عشق محبت عشق محبت اعلی حضرت اعلی حضرت عشق محبت عشق محبت نعرہ رسالت فیض رضا جاری رہے گا محبت نال ایک بار سارے ویر بولے جی سبحان اللہ جی ہر مذہب والے نو آزادی اپنے مذہب دی اشاعت کرن دی تے ساڈے تے پابندی کیوں اساں بھی اپنے مذہب دی کرنی ہے ذرا بولیا جی ایک بار سبحان اللہ عیسائی کرے تے کوئی نہ بولے یہودی کرے تے کوئی نہ بولے اے مرزئی کرے تے کوئی نہ بولے دیوبندی وہابی کرے تے کوئی نہ بولے او نبیاں دے اوتے کیچڑ اچھالن تے کوئی نہ بولے اساں رسول دی عزت دی گل کریے ہاں بولیا جی ایک بار سبحان اللہ ادھر ویکھو سونے اعلی حضرت بریلوی کون اے بریلوی والا بابا کون ہے ادھر میرے ول توجہ کرو جنے آ کے ونڈ کیتی ہے جنے دسیا اے مجدد دین و ملت مجدد دین و ملت مجدد دین و ملت اوے مجدد نو آکھدے نے سونے نبی فرمایا ہر صدی دے اندر ایک مجدد ہوے گا ایک شخص ہوے گا جڑا کہ نویں سرے تو جس دین دی فکر عمل لوکی بھول گئے ہونے نے چھڑ جا رہے ہونے نے بھول دے جا رہے ہونے نے آ کے نو سرے تو نویں سروں تو زندہ کرے گا انہوں مجدد آخرے نے وہی مجدد دین و ملت شام رضا خان فاضل بریلوی آپ سرکار پیدا ہوئے 4 سال دی عمر شریف دے وچ آپ نے قرآن ختم کیتا ہے کنے سال دی عمر شریف وچ اپنے بھی 4 سال دے بال ہوندے نے چھتی نال بولن دا پتہ نہیں ہوندا بولو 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 بولو
پتا لگتا ہے سونےو او ویرو پتا لگتا ہے جڑے ایویں دے رب دے بندے ہوندے نے نا خاص قسم دے رب دے بندے او عالم ارواح دے اندر بھی خاص ہی ہوندے نے بولو بولو سبحان اللہ آپ سرکار 4 سال دی عمر شریف ہوئی آپ نے نادرا قرآن پاک ختم فرمایا ماہ رمضان المبارک شریف دا مہینہ آیا آلہ حضرت بریلوی ساڈا بریلی والا بابا بہ گیا ہے پہلے رمضان شریف تو لے کے ادھر میرے ول توجہ کریا جے بلے شاہ سرکار دی نگری دے رہن والے او میرے سنی غیور نوجوانوں ماہ رمضان المبارک دا پاک مہینہ ہے آلہ حضرت بریلوی سرکار تشریف لے آئے نے حفظ قرآن شروع کیتا ہے پہلے روزے تو لے کے 30ویں روزے تک ختم کر چھڈیا ہے ایک مہینے دے اندر اعلی حضرت شام دردا خان فاضل بریلوی رضی اللہ تعالی عنہ آپ سرکار نے قرآن پاک ختم فرما چھڈیا ہے روزانہ اج ویکھ ہوئے سونیا کوئی 2 لینا کوئی 3 لینا کوئی 4 لینا کوئی 10 لینا کوئی 1 صفحہ کوئی 2 صفحے حفظ بڑی مشکل نال کردا جڑا سب تو ذہین بچہ ہے بڑا اوکھا جا ہو کے 1.5 صفحہ 2 صفحے حفظ کر کے سویرے استاد نو سبق سناوندا ہے ساڈے مدرسے دے اندر بچے حفظ کر رہے نے جڑا بڑا اعلی قسم دا بڑا بڑا ذہین ہے زیادہ تو زیادہ 1.5 صفحہ 2 صفحے سناوندا ہے ادھر ویکھو سونیا اے بریلوی والا بابا اے سنیاں دا امام میرے مصطفیٰ کریم دا غلام جدا اے روز 1 سپارہ حفظ کر کے سناونا ہے ادھروں ماہ رمضان المبارک مکمل ہویا ہے ادھروں حفظ قرآن مکمل ہو گیا ہے اے بریلوی والے بابے دی شان ہے پتہ لگدا ہے اوے سجنا کوئی ریس کیویں کرے آج جے آکھیا جاوے اعلی حضرت نے یہ کر دیا اعلی حضرت نے یہ کر دیا احمد رضا یہ کر دیا وہ کر دیا بڑے کیچڑ اچھالے جاندے نے کتاباں بھریاں پئیاں نے میں ادھر نہیں جانا چاہتا گل کرنی آپ دی شان دی پتہ لگدا ہے اساں کوڑیاں ولے نہیں جانا اساں ادھر نہیں جانا جڑے کیچڑ اچھالن والے نے اساں ادھر جانا ہے جڑا رسول دی شان بیان کرنا والا ہے اعلی حضرت بھی ترجمہ کیتا ہے ترجمے اور بھی بڑے پے نے قرآن پاک دے تہاڈی مسجد شریف وچ کنز الایمان شریف بھی پیا ہوے گا لیکن اٹھا کے دیکھو فرق کنا ہے آپ دے ترجمے کرن دے اندر ہی جدوں بندہ پڑھدا ہے نا تے اتنا سرور تے لطف ہوندا ہے پتہ لگ جاندا ہے کسے عاشق دا ترجمہ کیتا ہویا ہے جتھے حضور دا نام میں نامی اسم گرامی آیا ہے جتھے آپ وال خطاب رب سونے فرمایا ہے بڑے ادب دے نال بڑے تمیز دے نال بڑے جناب لحاظ دے نال آپ نے رسول اللہ دا اسم مبارک تے آپ دا جناب آپ دی صفت مبارک بیان فرمائیے بڑے ادب نال بڑے لحاظ نال باقیاں نے تے اوویں چٹا ننگا کر چھڈیا لیکن آپ نے ادب تمیز دے نال کر کے دسیا کہ سرکاراں دا نام انج لئیدا ہے انج لئیدا ہے حضور پاک دا نام ادھر ویکھ سونے اگے سنی ایک بار اچھی بولی سبحان اللہ آپ سرکار 55 علم حاصل کیتے ہوئے ہوئے کنے 55 علماں تے عبور سی حضرت اعلی حضرت بریلوی نو اچھی بولیا جے سبحان اللہ ہوئے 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 ہن تے اکو دا ہی رولا پیا نا پوری دنیا وچ ہن تے اکو دا رولا پیا پوری دنیا وچ تے او وی ایویں دا ہے جے نال جے شریف جاوے تے بدماش بن جاندا ہے مولویاں تے پیراں دی اولاد گئی تے چور تے ڈاکو بن گئی او علم ایویں دا ہے لیکن اے علم ایویں دا ہے جے بندہ گناہگار بھی آ جاوے تے متقی پرہیزگار بن جاندا ہے بولو تے صحیح سبحان اللہ
ادھر ویکھو سونے آلہ حضرت بریلوی گل توجہ نال سنیا جے آپ شاہ حمدرد خان فاضل بریلوی رضی اللہ تعالی عنہ جدو 15 سال دی عمر شریف ہوئی 15 سال دی عمر شریف ہوئی آپ سرکار نے پہلا خطبہ ارشاد فرمایا ہے لوکاں نے منہ شریف منہ دے اندر انگل پا لئی احمد رضا بولیا ہے دنیا والے نو پتہ لگ گیا ہے میلاد دی تقریر پہلی تقریر آپ نے پہلا خطاب آپ نے حضور دی میلاد شریف دے بارے فرمایا ہے بڑے بڑے علماء محدث مفسر بیٹھے سن آپ نے خطاب کیتا انج کر کے آپ نے نقطے بیان فرمائے انج دا علمی بیان ہویا وہ زمانے دے بڑے وڈے وڈے علماء نے منہ چنگلی پا لئی اے جڑا 15 سالاں دا نوجوان اے عام نہیں اے کوئی خاص رب دا بندہ ہے خاص رب دا پیارا ہے ادھر گل سنیا جے بڑا فیض دیتا ہے اللہ حضرت بریلوی سرکار نے بڑیاں کرامتاں اے میرے سامنے پوری کتاب لکھی ہوئی اللہ حضرت دی معلومات دے اوتے تے کرامتاں دے ڈھیر لگے ہوئے نے اے میں بیان کراں تے رات مک جائے گی بات کدے نہیں مکے گی اللہ حضرت سرکار نو رب نے نشان انہاں مقامات فرمایا اے وڈیرے آ کے اس بریلوی والے بابے دے بوئے تھے آ کے جھک گئے 55 علم حاصل کیتے 55 علم حاصل کیتے اعلی حضرت دا فتاوا رضویہ موجود ہے 55 علم حاصل کرنے تو بعد جدو انگریزی دی واری آئی ہے فرمایا الحمدللہ رب العالمین احمد رضا نے اج تک انگریزی دا لفظ بھی نہیں لکھیا ہولی بولو نظر نہ لگ جائے آج جلسے بھی تے انہاں دے ہوندے پے نے نا آج انہاں دا کیتا ہویا ترجمہ مسجد دے اندر موجود ہے آج مسجداں دا نام رکھیا جامع مسجد احمد رضا اے وجہ کی ہے اداریاں دا نام رکھیا ہویا ہے جامع احمد رضا فیض رضا کی نہیں لکھیا اس فقیر دے نام دے اوتے پوری دنیا کائنات دے اندر اس بریلوی والے بابے دا ڈنکا کیوں پہ وجدا ہے فرمایا الحمدللہ 55 علمات عبور ہے لیکن جدو انگریزی دی واری آئی فرمایا رب سونے دا میرے تے فضل ہے میں نہ پڑھیے تے نہ ہاتھ نال لکھیے سبحان اللہ میرا خیال ہے انہاں دے دور وچ انگریز کوئی نہیں سن انہاں دے دور وچ انگریز کوئی نہیں سن انہاں نہیں سمجھیا بھی یار انگریزاں نوں مسلمان کرنا پوے تے کیویں کراں گا مینوں تے عربی آوندی مینوں فارسی آوندی مینوں باقی زباناں آوندیاں نے تے میں جو مسلمان کرنا پوے تے مینوں کی بنے گا لیکن ادھر ویکھا سونے ادھر ویکھو جانتے سن ساریاں شاناں رسول دے بوئے تے پئیاں نے بندر رسول ہن کانگ شریف والا بابا جٹ بندہ سی رنگیا شیر ربانی سرکار نے ہن دس بھی وہ کنیاں زباناں پڑھے سن جڑے لوکاں نوں مسلمان پہ کرتے سن اگر آکھو تو صاحبزادہ صاحب بیٹھے نے ایک آپ دی گل نہ سناواں تانوں اچھی بولیا جی ایک بار سبحان اللہ تمہیں پتا تھا کہ جیسی آلہ حضرت انگریزی کیوں نہیں پڑھی اچھی بولیا جی فقیراں دا نظریہ ایک ہی ہوتا ہر فقیر زمانے جڑے مرضی چ فقیر ہوئے انہاں دی سوچ تے فکر ایک ہوندی ہے کیونکہ رسول جو ایک خدا ایک قرآن ایک اچھی بولیا جی حافظ چلے آیا لاہور دے اندر اپنے حافظ بیلی کھول امام مسجد کھول آندا یار میں تیرے کول آیا لاہور دے علاقے دے اندر کو اللہ دا فقیر دس رب دا پیارا دس جا کے ملنے اونی دید کرنے زیارت کرنے اگوں نال دا بیلی آکھدا یار ہے رب دا فقیر درویش ہے وے او کتھے رہندا اے اکھیا نال لاہور دے کنگ شریف اوتھے میاں رحمت علی جٹ رہندا اے
میاں رحمت علی سرکار جٹ رہندا ہے آکھیا یار میں نہیں مندا ہووے جٹ تے ہووے رب دا فقیر میں مندا نہیں انہیں آکھیا تینوں کیویں پتہ لگیا ہے آندا ہے وارث شاہ فرماوندا ہے وارث شاہ فقیر نہیں ہو سکدے پتر جٹاں تے موچیاں لیاں دے جدو حافظ نے سنیا تھے آندا یار چل میرے نال جے پسند نہ آوے پسند نہ آوے تے واپس آ جاویں آندا میں نہیں جاندا وارث شاہ فرماوندا اے جٹاں دا پتر فقیر نہیں بن سکدا آپ سرکار دے دربار والے دھکے نال بیلی لے کے آیا آندا جا اوے ویکھ لے رب دے فقیر نو جے دل لگے تے مرید ہو جاویں نہ لگے تے آ جاویں چل پیا اے آ کے میاں رحمت علی سرکار سادہ لباس سادہ رہن سین سادہ ٹوپی ہوئی کپڑے والی جڑی میاں شیر ربانی پایا کر دے انجری ٹوپی پائی ہوئی ہے رب دا فقیر بیٹھا ہویا ہے گودڑی وچھا کے آنکھیں یا حافظ بہ گیا نال دا بیلی بھی بیٹھا ہے بیٹھن تو بعد کوئی گل بات نہیں ہوئی خالی سلام دعا ہوئی ہے انج دو میں آ کے بہ گئے میاں صاحب بولے نے فرمایا حافظ جی دسو پھر پیر وارث شاہ کی آخدا دسو تے صحیح وارث شاہ کی آکھیا ہن گل لاہور ہوئی سی گل لاہور ہوئی سی اے کنگ شریف والا بابا ایتھے تشریف فرمائے او حافظ جڑا آخدا سی جٹاں دا پتر ولی نہیں ہوندا جٹاں دا پتر درویش نہیں بندا فقیر نہیں ہوندا او حافظ ہکا بکا حیران عجیب گل سمجھ نہیں لگدی اساں گل لاہور کیتی اینے میل دور بیٹھا ہے گھنگ شریف دے اندر اینو پتہ کیویں لگیا ہے فرمایا حافظ جی ڈرو نہیں سناویا جے وارث شاہ کی آکھیا آندا لاجپالا غلطی ہو گئی ہے مہربانا جاندی کر سونے غلطی کر بیٹھا ماں سوچ آ گئی ہے میں وارث شاہ نو سمجھیا نہیں ہاں مہربانی کرو فرمایا نہیں بیلیا سنا تے صحیح وارث شاہ نے کی آکھیا آندا لاجپالا وارث شاہ فرماوندا ہے وارث شاہ فقیر نہیں ہو سکدے پتر جٹاں تے موچیاں لیاں دے درویش ہوئے سونیا بلدہ نو باون والا تے زمیندارا کرن والا اے جٹاں دا بابا بولے آئے حضرت میاں رحمت علی سرکار فرمایا اوے وارث شاہ جٹاں موچیاں تیلیاں دا نام نہیں لیا تو سمجھیا نہیں ہے آندا لاجپالا پھر اور کی آکھیا آپ نے فرمایا دس جہالت کے نال بندی ہے جاہل کے نال بندا ہے آکھیا جیم نال فرمایا جٹ کے نال بندا ہے آکھے جیم نال آپ نے فرمایا تکبر کے نال بندا ہے عرض کردا سونیا تے نال فرمایا تیلی کے نال بندا ہے آکھے سونیا تے نال فرمایا میں کے نال بندی ہے عرض کیتی سونیا میم نال فرمایا موچی کے نال بندا ہے لاجپالا میم نال فرمایا حافظ جی کسے فقیر درویش تو بغیر عارف دا
کلام سمجھ نہیں ہوتا. آپ فرمایا میں جھلیا پیر وارث شاہ نے فرمایا جڑا جاہل ہوے جدے وچ تکبر ہوے تے جڑا بندہ میں والا ہوے او کدے فقیر نہیں بن سکدا. تو ایویں جٹاں موچیاں تیلیاں نو لئی پھردا ہے. توبہ کیتی پیراں چ ڈگیا آندا لجپال مرید کر لو. پتہ لگدا ہے قصور دے شہریو اللہ دی قسم کر کے آنا اے بندہ توبہ کراوے کلمہ پڑھاوے کردار رسول والا ہونا چاہیے. زبان بھاویں جڑی بھی آندی ہوے سبحان اللہ. جے کردار کافراں والا ہوے نا کردار کافراں والا ہوے تے بندہ 40 زباناں کی پوری دنیا دیا زباناں حاصل کر لوے. کافر کدے مسلمان نہیں ہوئے گا. انہوں پتہ ہے ساڈے رنگا ہے جدو وضع قطع ایک کے لباس ایک کے چہرے دی بناوٹ ایک کے رہن سہن کھان پین ایک کے وہ بھی فینسی تمہیں فینسی تے کلمہ کے واسطے پڑھاؤں. ہائے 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 بولے جی ایک بار سبحان اللہ. ادھر ویکھو سونے آلہ حضرت بریلوی سرکار 55 علماء تے امور سی آپ سرکار نو آپ سرکار دی شان والے نے. ادھر ویکھ آلہ حضرت سرکار دی کرامت بھی آوے گی تے تعظیم اہل بیت بھی آوے گی اس گل دے اندر. ایک ہی گانا ان دے وچ ہی سارا کھاتا پورا ہو جاسی تے آپ دے گھر اونچی بولو سبحان اللہ. باقی خطابات میں پتہ چلیا استاد سعد اللہ صاحب قبلہ اور باقی علماء کرام میں تے طالب علم پتہ نہیں بلی مینوں کیویں سد لیا. طالب علم جا بندہ میں تے صرف حاضری لوانی آپ دی بارگاہ چ. ذکر اعلی حضرت تساں بڑا سنو گے فکر بھی سنو گے آپ دی تے ذکر بھی آپ دا سنو گے. اونچی بولیا جے سبحان اللہ. ادھر ویکھو سونے آلہ حضرت بریلوی دا بابا آپ سرکار دی محبت اہل بیت تے کرامت بھی. ادھر ویکھ سونے آپ سرکار جدو ضعیف العمر ہو گئے بزرگ سن آپ سرکار نو جنے لے جانا ہے پالکی وچ پا کے لے جانا ہے جتھے بھی لے جانا ہے پالکی وچ پا کے لے جانا ہے. ایک بار کئی شخص آئے کئی لوگ آئے آکے آندے نے لجپالا ایتھے جناب دی دعوت کیتی ہے ذرا جناب تشریف لے آویں جناب دے قدم مبارک لگ جان گے تساں تشریف لے آؤ. دعوت دا وقت دتا لا حضرت بریلوی سرکار نے آپ نے وقت دے دیتا. انہاں جا کے تیاریاں شروع کیتیاں جویں تو لڑیاں لائیاں نہیں. ادھر ویکھ سونیا جھنڈیاں تے پھلاں دیاں لینا لائیاں این جناب صفائی کرائی. ایک بابا گلی دے وچوں روز گزردا سی اج بھی گزر رہا ہے. آندا ہے خیر کے واسطے رستے صاف ہو رہے نے چونا کے واسطے سٹیا جا رہا ہے کی وجہ ہے کیوں لڑیاں شریاں لائیاں جا رہی نے. آخیا بابا ایتھے بریلوی دا بابا لگا آلہ حضرت بریلوی سرکار تشریف لیان لگے نے. آخے وہ اگے بھی ایتھے ہی رہندے نے اگے کتھے رہندے نے اگے بھی بریلوی شریف وچ ہی رہندے نے. خیر تانوں آکھیا بابا زندگی گزر گئی ہے زندگی گزر گئی ہے اس فقیر نو اس محلے دی اس گلی وچوں لنگدا نہیں ویکھیا. رہندے بھی اوتھے نے اس محلے دی گلی اس چ کدے لنگدا نہیں. ساڈی تو عمر گزر گئی ہے ساڈا کدے لنگدا نہیں ویکھیا. تو آنے رہندے ہی آپ دے کول دینی مصروفیت ہی انی سی. اگے گل سنا نظر اونچی بولیا جی سبحان اللہ. ساڈے کول تے ٹائم ہی کوئی نہیں نا دین واسطے. 5 نمازاں نے 5 نمازاں تے گھنٹہ ڈیڑھ لگدا ہے گھنٹہ ڈیڑھ لگدا ہے 5 نماز 24 گھنٹیاں چ اسا گھنٹہ ڈیڑھ دینا اور سب ٹائم نہیں. جلے ٹائم ہوے گا ساڈے کول ادو نمازاں پڑھ لیں. کدوں ہوے گا جدوں کمر ٹیڑھی اسی وال چٹے ہون گے ادو نمازی بن جاواں گے. تے پتہ لگ سی جدوں مران گے اسا. ہاں یہ تے پتہ لگ سی اوئے موت کدے ویکھیا دی کمر ٹیڑھی ہے ایندے وال چٹے ہوئے نے کہ نہیں ہوئے. کنٹینر لگیا لاہور روڈ دے اوتے پورا رکشا
بائی ویلر اتوں لگیا پورا رکشا تھلے نے جناب ختم کر دیتا، ایک بندہ نہیں بچیا وچوں، سارے کوئی جوان کوئی بزرگ کوئی بی بی انج لاشاں کھلریاں ہوئی سن اتنے روڈ دے اتنے، وہ کو گھروں موت واسطے تو نہیں چلے سن بھی موت دی تیاری کر کے چلے کہ مر کے آواں گے لاشاں شام نو واپس آن گیا نہیں۔ اور سجنا کیڑی زندگی تے مان کیتا ہی آلہ حضرت دی زندگی ویکھ، اکو محلے دی گلی او نوجوان آندے نے بابا اساں تے آلہ حضرت نو اس گلی چ زندگی گزر گئی ایک بار بھی نہیں گزردیاں ویکھیا، تاں کر کے جناب دی دعوت لے کے آیا، گلیاں صفائی، آپ بزرگ سے انتہائی آپ دی طبیعت علیل سی، انہاں پالکی لے آندی، مزدور ہوندے سن باہر پالکیاں لے کے کھلوتے ہوئے، او بزرگاں نو علماء نو پیراں نو وچ بٹھا کے ادھروں دو بندے اگے لگنے جس طرح ڈولی ہوندی ہے ڈولی نو ماں دو بندے اگے دو پیچھے پالکی چک کے لے جانی جتھے آپ نے جانا، پالکی لے آندی نال چار مزدور لے آ کے رکھی، حضور آؤ ساڈے نال تشریف لے چلو، بولے جی ایک بار اونچی آواز نال سبحان اللہ۔ آپ سرکار بریلوی والا بابا تشریف لے گئے، اس پالکی دے اندر آپ تشریف فرماؤ، یہ دو بندے اگے دو پیچھے، انہاں پالکی چکی لے کے ٹر پے نے، تھوڑی دور جا کے آلہ حضرت بریلوی سرکار فرمایا رک جاؤ، اے پالکی رکھ دے وہ خبردار پالکی نہیں جاؤنی، لجپالا خیر کی وجہ کیوں پالکی روک دے ہو؟ فرمایا گانی لے جانی، سرکار بار تشریف لے آئے نے، فرمایا کیڑے کیڑے بندے نے پالکی چکی ہے، چارے بندے آ گئے، فرمایا دسو تواڈے وچوں سید کیڑا ہے؟ ذرا کھڑے ہاتھ کھڑا کرو، تواڈے وچوں سادات وچوں کیڑا ہے؟ سید کیڑا ہے؟ آل نبی اولاد علی کیڑا ہے؟ ہن سید جیڑا سی انہیں منہ گھٹیا چپ وٹی تاکہ پتہ نہ لگے، چپ کر گیا ہے، فرمایا او جیڑا بھی سید ہے تانوں تھوڑے نانے دا واسطہ دینا، سچی گل کریا جے، سید کون ہے؟ ایک نوجوان بولے آندا لجپالا میں سیدہ میں غریب علی دا پتر منگنا گوارا نہیں کرتا، میں محنت مزدوری کر کے بچیاں دا پیٹ پال لینا وا، میرا منگن نو جی نہیں کردا، میں منگدا نہیں۔ اے سید دین والے ہوندے نے، منگن والے نہیں ہوندے، دین والے ہوندے نے، خیرات منگن والے نہیں ہوندے، میں لجپالا غریب مزدوری واسطے پالکی نال آیا۔ آپ نے فرمایا شاہ صاحب او سید پاک مینوں معافی دیا جے، اینا دور مینوں چھک تے لے آئے جے، ہن تساں وچ بوو میں پالکی چکاں گا۔ اج بڑیاں قوماں اٹھیاں نے سانو آلے نبی اولاد علی نال بڑا پیار ہے، بڑا پیار ہے، پونکنا نبی دے یاراں نو تے پیار دا دعویٰ نبی دی اہل بیت دا کرنا۔ آ میرے بیگ وچ ادھر ویکھو، چلو گل یاد آ گئی، اونچی بولیا جی ایک بار سارے جنے سبحان اللہ۔ آ تویز دی فوٹو کاپی ہے، میں تھانے چلے آندی ہے فوٹو کاپی کروا کے بیلیاں کروا دیتی مینوں، تویز دیتا ایک پیر نے ساڈے ضلع اکاڑا چ، میرے نال بیلی بیٹھے نے اکاڑے والے اتنے ساڈے کول کام کردے نے، توجہ، تویز دیتا ایک پیر نے، پیر کی آنکھاں خندیر ہے، انہیں تویز دیتا ایک اپنے کسے منن والے نو، تویز دے اوتے پہلا نام سیدنا صدیق اکبر دا لکھیا ہے، دوجا فاروق اعظم دا لکھیا ہے، تیجا عثمان غنی دا لکھیا ہے، لکھ کے تے آندا ہے اے تویز لے جا تے 7 لتر صبح مارنے نہیں، 7 لتر شامی تویز نو مارنے نہیں۔ پکڑیا گیا، پرچا ہو گیا، سینٹر جیل اکاڑے دے وچ پیا ہے، ادھر ویکھ
بس سونیا اے محب اہل بیت نہیں، اے دشمن اہل بیت ہے۔ رسول اللہ کا غلام وہی ہوتا ہے جو رسول کے اصحاب سے بھی محبت کرنے والا ہو، نبی کی آل سے بھی پیار کرنے والا۔ یہ ہمیں سبق اعلی حضرت نے دیا، فرمایا تسی وچ بوو، ہن میں پالکی چکاں گا، تساں وچ بوو میں پالکی چکاں گا۔ کیوں؟ وجہ کی ہے کہ علی دا پتر مینوں اینا بند چک کے کیوں لے آیا ہے؟ سنیا تو بعد اور نبی دی آل نال محبت کنے کرنی؟ زمانے دے اندر وکھا زمانے دے اندر کوئی نبی دی آل نال اینا پیار، اور سنی دی نماز ہی اونا چر مکمل نہیں ہوندی جنہ چر نبی دی آل تے درود نہ پڑھ لوے۔ چنگا حضور دی آل نال پیار ہے نہ نبی دی آل نال ہے کہ بھوکنا ابو بکر تے عمر تے حضرت امیر معاویہ پاک نو، ایسا رسول اللہ کا نوکر اور غلام نہیں ہو سکتا۔ یہ دشمن اہل بیت ہیں، دشمن صحابہ کبھی حضور کی اہل بیت سے محبت کر سکتا ہی نہیں۔ تینوں پتہ نہیں اہل بیت اپنی زبانی اپنی شانہ نہیں حدیثاں تو اگاں بیان کیتیاں، آدھی زبانی اہل بیت اپنے مقام نہیں دسے، حضور دے صحابہ نقل کیتیاں نے اگاں دسیاں نے، ابو بکر عمر عثمان تے حضرت امیر معاویہ پاک ورگیاں انہاں دسیا ہے کہ نبی دی آل دی شان کی ہے، ابو بکر پہ دس دینے علی دا مقام کی ہے، حسنین کریمین دی شان کی ہے۔ اٹھانا حدیث دیاں کتاباں روایت کرنا لے حضور دے صحابہ نے تے شان نبی دی آل دی۔ آج 15ویں صدی چ تینوں پتہ لگیا کہ نبی دے اہل بیت دے دشمن سن ابو بکر تے عمر، کہ 30 سپارے 40 سپارے سن، 10 سپارے بکری کھا گئی۔ میں کہ مینوں سمجھ نہیں لگدی آ بکریاں جیڑیاں ساڈے کول ہیں 100 لتاں والیاں، اے نہ ہڈی کھاندی ہے نہ چمڑا کھاندی ہے نہ کھجور دے پتے کھاندی ہے۔ قرآن لکھیا سی چمڑے تے ہڈی تے کھجور دے پتیاں تے، اے تینے چیزاں اے 4 ٹنگاں والی بکری تے کھاندی نہیں تے 2 ٹنگاں والی دا پتہ نہیں۔ ہولی بولو سبحان اللہ۔ بکری بھی میں نہ آکھاں، بکری بھی میں نہ آکھاں، بکری دی بے ادبی ہے۔ اچھی بولے اج ایک بار سبحان اللہ بولو۔ اے سڑیاں گلاں حضور دے امتیو آ ویکھو، رسول دے منبر تے بیٹھا قسم وعدہ الا شریک دی لعنت اللہ علی الکاذبین، جھوٹیاں تے رب دی لعنت ہے۔ میں گل غلط کراں، ساڈے علاقے جو پیر پگڑیجے ہے علماء اکٹھے ہوئے، جتھے مولانا محمد اجمل صاحب جمعہ پڑھاوندے نے، پیر اکٹھے ہوئے، علاقہ کٹھا ہویا، تھانے گئے، SHO تیناں تھانیاں دی پولیس سی، منڈی احمد آباد، بصیر پور، حجرہ شاہ مقیم، تیناں تھانیاں دی پولیس، DPO خود آیا ہے، انہاں پگڑے اندر سٹیا اور انہیں اقبال جرم کیتا باقاعدہ کہ انہاں دی بے ادبی تے بزتی کرن دے نال خدا راضی ہوندا ہے۔ اللہ اکبر و کبیر، اللہ اکبر و کبیر، اللہ اکبر و کبیر۔ ہائے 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 ہائے، بولیا جی ایک بار سبحان اللہ۔ اگر ذوق ہوئے تو ایک بار شانہ سنا چھڑنا بابا چل رہا تھا، گاج باج کے بولو ایک بار اچھی آواز نال سبحان اللہ۔ عارفاں دا تاجدار ساڈا پیر سید وارث شاہ بولیا گل کردیاں فرماوندے نے پوے قہر خدا دا جھوٹیاں تے لعنت رب دیے کاذبین منہ بول ولڑے بول نہیں سالہ رد ہویں مشرکین قاضی جنہ شک کیتا گمراہ ہو گئے پڑھ کے ویکھ لے ولدوالین کاذبین
دی ایک وار جرا جنا دید دیویں آکھاں مکھ تھی لکھا مین کا دی پتہ لگدا ہے سچا مسلک اعلی حضرت ادھر ویکھو سونیا حضور دے یاراں دے اوتے کیچڑ اچھالن والے نہیں جڑا سانو اعلی حضرت فکر دتی ہے قسم وحدہ لا شریک دی زمانے دے اندر لے جا پورے مذاہب نو چیلنج کر دے کوئی مائی دا لال رد نہیں کر سکدا اعلی حضرت فکر ایویں دی دتی ہے نہ انہاں کیچڑ اچھالیا اللہ دے ولیاں دے اوتے نہ انہاں کیچڑ اچھالیا مال اللہ نبی دی آل تے اصحاب دے اوتے نہ انہاں رسول دے نقص کڈے نے رسول دے نقص کڈے نے نہ سجنا ادھر بلکہ اتھوں گل پھر شروع کراں گا ایک ہور ذوق والی نکھی جی ایویں وچوں گل دی میں سناواں ذرا اچھی بولیا جے اعلی حضرت بریلوی سرکار دے شاگرد حضرت مولانا امجد اعظمی رحمہ اللہ سرکار فرماؤندے نے فرمایا علالت دی اخیر سی مرغ الکریم اعلی حضرت بریلوی اپنی چارپائی تے تشریف فرما نے ایک مسئلہ در پیش آیا میں گیا وا آپ دا شاگرد جنہ بہار شریعت لکھی ہے جنہ بہار شریعت لکھیے فرماؤں نے میں گیا جا کے کنڈی کھڑکائی تے آپ دے بھائی تشریف لے کے آئے میں عرض کیتی لاجپالا میں ایک مسئلہ پوچھنا آیا آپ دے پاک با دربار دے وچوں ایک مسئلہ حاضر ہو کے عرض کرنا ہے آپ دے بھائی جان فرمایا طبیعت بڑی علیل ہے آپ بڑی مشکل بول دے نے بڑی مشکل پہچان رکھ دے نے اج سویر پدی بیٹی دا نام بھول گئے نے ادھر سنیا جے عرض کیتی لاجپالا اے شرع دا مسئلہ ہے جا کے عرض کرو تے صحیح ہو سکتا ہے جناب اجازت دے دیواں عرض کیتی گئی آپ نے فرمایا بلا کے لے آؤ آپ تشریف لے گئے حاضر خدمت ہوئے لاجپالا مسئلہ لے کے آیا اعلی حضرت سرکار بغیر تاخیر تو آپ نے فرمایا او میرا پتر فلانی کتاب فلانی جلد فلانا صفحہ فلانی کتاب فلانی جلد فلانا صفحہ فلانی کتاب فلانی جلد فلانا صفحہ آپ نے کنیاں کتاباں جلداں صفحے گن چھڈے آپ بڑے حیران ہوئے عجیب گل ہے جڑا بولن تو آ جاتے جڑے سرکار مرغل قریب نے اپنی بیٹی دا نام ہی بھول گئے نے ایک کتاباں دیاں لینا لا چھڈیاں نے آپ سرکار نے فرمایا مولانا امجد صاحب گل سن میری جڑا کچھ سوچنا ہے پیا گل ایویں ہی لیکن یاد رکھ احمد رضا نو سویرے اپنی بیٹی دا نام بھول گیا سی لیکن میری رگ رگ دے اندر نبی دی عزت رسول دا دین ایویں رچ چکیا ہے ہر شے بھول گئی ہے نبی دی عزت دے حوالے نہیں بھولے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ فیض رضا جاری رہے گا محبت نال سارے ویر ایک بار ہاتھ چک کے بولیا جی سبحان اللہ حیدر بے ہو سونے آلہ حضرت بریلوی سرکار فرمایا شاہ جی تساں وچ بیٹھو تساں وچ بہو میں جانا
عرض کیتی لجپالا رہن دیو تساں سرکار تشریف رکھو میں نہیں چاہتا میں پالکی نہیں چاہتا جناب تشریف رکھن گے آلہ حضرت بریلوی سرکار نے جیب شریف ہاتھ مارے جو کچھ سی سید پاک دے دربار چ پیش کیتا ہے آنا فرمایا لجپالا ہن تساں نال جلسے تے محفل تے دعوت تے تشریف لے چلو سید نو نال لے گئے نے نال اپنے مسند تے بٹھایا ہے فرمایا احمد رضا نبی دی آل دا نوکر نبی دی اولاد دا خادم ہے ہائے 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 بولے جے ایک بار سبحان اللہ کی کریے کتھوں لب کے لے آئیے اللہ حضرت ورگی سوچ تے فکر کتھوں لب کے لے آئیے فتوے پر فتاوا رضویہ شریف کنیاں جلداں بھریاں پئیاں فلانا رسول کا گستاخ ہے فلانا بے ادب اس کے سلام کلام طعام بین اٹھن سب کچھ حرام ہے لیکن اسا صرف اعلی حضرت دے نام نو سلام کرنے ہیں جلے فتوے دی باری آندا نہیں او دوجا مولوی بابا تھوڑا جا نرم ہے دوجا نرم اعلی حضرت بڑا سخت ہویا بڑا سخت ہویا اتنی سختی نہیں اتنا جبر نہیں ہے دین میں چلو ٹھیک ہے جلے نا تے ٹکر دی والی آ جے مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں ادم کسی اور مولوی دا پال لیا کر پتہ لگدا ہے اللہ حضرت جے سلام ادھر سونے نبی دی ادھر ویکھ عشق رسول دی گل سنا اونچی بولے جے ایک بار سبحان سناواں گا اللہ حضرت محبت نہ بولے جے ایک بار سبحان اللہ اعلی حضرت عظیم البرکت شامد رضا خان فاضل بریلوی فرماؤندے نے کروں تیرے نام پہ جان فدا کروں تیرے نام پہ جان فدا پڑھیا جے ذرا اللہ بھی ہلایا جے حاضری لگ جائے گی کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں دو جہاں سے بھی نہیں جی برال حضرت انتقال دا ویلا ادھر بھی آپ دے خلفاء بیٹھے نے ادھر بھی بیٹھے نے صاحبزادیاں نو بلایا فرمایا گل سنو جدوں میں دنیا تو پردہ کر جاواں ساواں دی تار ٹوٹ جاوے میری قبر ذرا ڈونگی کھٹیا جے لجپالا خیر ڈونگی قبر وچ تے ہنیرا ہوئے گا فرمایا پتر گھبراؤ نہیں میں عشق رسول دی بتی لے کے جاواں گا حضور دی محبت دا چانن لے کے جاواں گا گھبراؤ نہیں میری قبر ڈونگی کھٹیا جے لجپالا خیر فرمایا ایڈی ڈونگی ہووے جدے وچ بندہ آسانی نال کھڑا ہو جاوے لجپالا کھڑا ہو کے کی کرنا ہے فرمایا میں نہیں چاہتا میرا حبیب مدینے تو تشریف لے کے آون میں اپنی قبر دے اندر لیٹیا ہواں نا میں نہیں چاہتا میں چاہتا جدوں زہرا دا بابا حسنین دا نانا آئے میں اپنی قبر چ کھڑا ہو کے سونے دے روزے وال منہ کر کے پڑھدا ہواں مصطفیٰ جانے
جنہ سرخی نہیں لائی سارے پھرا پڑیا جے مصطفیٰ جانے رحمت پہ آخری لمحات نے لوا لو حاضری کچھ نہیں ہوندی مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام یہ میں پڑھ رہا ہوں رسول دی ذات تے درود و سلام پڑھدا ہوں تا بریلوی والا بابا فرماؤندا اے قبر میں سرکار آئے تو میں قدموں پہ گروں سبحان اللہ قبر میں سرکار آئے تو میں قدموں پہ گروں فرشتے گر مجھ کو اٹھائیں تو میں ان سے یوں کہوں اے فرشتوں پائے ناز سے اب میں کیوں اٹھوں مر کے پہنچا ہوں یہاں میں اس دل ربا کے واسطے کہ مر کے پہنچا ہوں یہاں میں اس دل ربا کے واسطے کئیوں سمجھ نہیں آئی ادھر وے خالہ حضرت بریلوی سرکار دے شیر پاک دا مطلب یہ بندا ہے آپ فرماؤندے نے جدوں قبر وچ آونا ہے سونے حبیب نے آونا ہے میں احمد رضا پیراں وچ ڈگ پینا ہے قدم بوسی کرنی ہے فرشتیاں اٹھانا ہے احمد رضا اوے احمد رضا کھڑا ہو تے صحیح میں آکھاں گا فرشتے نہ اٹھاؤ میں تے مریا ہی نواز سے میں تے قبر تے اس محبوب واسطے آیا ہاں جنہاں دے پیراں وچ پیا ہاں خبردار خبردار مینوں نہ اٹھایا جے ادھر ویکھ سجنا اے ذکر اعلی حضرت دا تے فکر اعلی حضرت کی ہے بریلوی والا بابا زندگی گزار کے رسول دی غلامی دے اندر دس گیا ہے آمن والی نسلاں یاد رکھیا جے چوکاں چ زندگی گزار جانا کوئی نشانیت نہیں ساری رات ٹی وی تے فلماں ڈرامے ویکھ کے مر جانا کوئی نشانیت نہیں جے ہاتھ بن کے آنا لوکاں دیاں عزتاں نیلام کر کے اپنی زندگی دا جوہر مکا کے دنیا تو ختم ہو کے ٹر جانا یہ کوئی کامیابی تے انسانیت نہیں جے اللہ دی قسم کر کے آنا جڑے قرآن نو تو میں رولے آئے آج نالیاں روڑیاں دا زینت بنا کے رکھ چھڑیا ہے اسے قرآن نو اعلی حضرت بریلوی سینے نال آیا ہے مجدد دین و ملت بن گیا ہے جڑے قرآن نو اج ڈبیاں دے اندر اخباراں اشتہاراں دے اوتے لکھ لکھ کے نالیاں تے روڑیاں دے اوتے سٹیائی اے ہوئی قرآن ہاتھ بن کے آنا چار دے آر دی زندگی او نوجوانوں کئی رکشے دے اندر مریا تے کوئی ہارٹ اٹیک دے نال کسے نو موت آئی ٹی وی ویکھدے ہو کسے نو موت آئی لڑائی جھگڑے تے فساد دے اندر شراب پیندے ہو کئی میلیاں دے اوتے جا کے جناب اپنی ساواں دی تو تار نو توڑ بیٹھا کئی لڑکیاں دے پیچھے زہر دیاں بوتلاں پی کے مر گئے کئی زمانے دے اندر اس جہان دے اندر ووٹاں دی کرسی دے اوتے مر گئے ہاتھ بن کے آنا کڈ کے لیا اپنے صدر تے وزیر نو جنوں جناب ماریا گیا تے جدیاں ہڈیاں وی رل گئیاں جدے بوٹاں نو چک کے جنازے پڑھائے گئے لیانا اللہ حضرت دے مقابلے دے اندر او دا وی چرچا کیتا جائے اے بادشاہ سی او گودری وی شاہ کے رسول دے قرآن نو جفا مار کے رہن والا اے اللہ دے قرآن نو رولن والا اے دی قبر تے کدی کتا بھی پیشاب نہیں کردا اعلی حضرت دا دربار تے کتھے اج قصور دے وچ بیٹھ کے بھی انہاں دے نعرے پہ وجدے پتہ لگدا ہے بھائی جان اللہ دے قرآن دے رولن دے نال عزت نہیں مصطفیٰ دی شریعت دا دشمن بنن دے نال عزت نہیں اج نبی دی سنت نو دہشت گردی دا نام دین والے کدی ویکھیا ہی میرے نبی دا دل کنا دکھدا ہونا ہے اج میرے نبی دے لباس نو بنیاد پرستی دا نام دین والے کدی خیال کیتا ہی زہرا دا بابا حسین دا نانا کنا ناراض ہوندا ہونا ہے اج اساں بیٹیاں نو بازاروں بنا کے ہاتھ جوڑ کے بھائی جان میں پگ
صرف جناب پیراں تے رکھ کے آکھاں گا اللہ دی عزت دی قسم کر کے آنا اوے اللہ حضرت بریلوی عثمان دا پتر جدی ماں نے تہجد دی نماز بھی قضا نہیں کیتی اس باپ دا پتر جس باپ جناب باپ دا شورا علاقیاں دے اندر علم دا سی او جڑا قرآن دا عاشق تے مصطفیٰ دا غلام سی اس بابے دا پتر اعلی حضرت بریلوی زمانے دے اندر اج ڈنکا تاں پہ وجدا ہے نوجوانوں اعلی حضرت ذکر دی محفل جان والے ہو اج سبق لے کے جاؤ اللہ دا قرآن نہیں رولیں گے اج 25,000 دا تیری جیب دے اندر ٹچ موبائل سے لے آندا گیا اج ٹی وی ٹرالی 15,000 دی گھر دے اندر لے آندی گئی ہے 25,000 دا ٹی وی تے جناب LCD لے آ کے سجائی گئی ہے لیکن ویکھ اللہ دا قرآن نو جڑا تیری مسجد دی الماری دے اندر بغیر کپڑے تو پیا ہویا ہے جدے واسطے 15 روپے دا غلاف بھی لے آنا کدی گوارا نہیں کیتا گیا اج 5 پتر نے تے کوئی آندا وکیل تے جج بناواں گا کوئی آندا میں پروفیسر تے ڈاکٹر بناواں گا کوئی آندا میں انجینئر بناواں گا اے پولیس والا بنے گا تے روڈاں تے کھو کے نبی دی امت دا خون چوسے گا ہاتھ بن کے اے بینک دا ملازم بنے گا تے سود دیاں مورا لا کے اللہ دی قسم کر کے آنا جس مرضی ملازم بن جاوے برٹش لا دے قانون نو جلا کے بنے گا قسم دا دین نوکر نوکری ہوندا ہے بھاویں جج بھی بن جاوے نوکر نوکری ہوندا ہے اے میاں شیر محمد شرکپوری دے کول مولوی آیا آندا میں فاضل عربیاں بابا جی میں فاضل عربیاں دعا منگو گورنمنٹ دی نوکری لب جائے گورنمنٹ دی نوکری لب جائے میں فاضل عربی کیتا ہویا ہے آپ میاں صاحب نے فرمایا مولوی حیا کر عقل دے نہ کھلے خیر تینو نبی دے رسول دے مصلی دا امام بننا چاہیے تو چوڑیاں دا نوکر بننا آ گیا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ سبحان اللہ توجہ نال سارے بلی ایک بار بولے جی سبحان اللہ ذکر اہل حضرت سنیا تے فکر اعلی حضرت بھی سنتے صحیح اعلی حضرت نے سارے نوجوانوں نو فکر کی دیتا ہے اعلی حضرت جناب ایک مہینے دے اندر حافظ قرآن بن جاوے ایک دہاڑ دے اندر پورا سپارہ حفظ کر کے 30 روزے رکھے تے 30 روزیاں دے اندر 30 سپارے حفظ کر لوے تو سبق کی حاصل لے آئے تیری کچھ دے اندر انگلش بک اعلی حضرت جدوں بھی کھولے تے اللہ دا قرآن جدوں تو ٹچ دی جناب سکرین کھولے تے سامنے ننگی کنجری دی فوٹو ہوئے ہاتھ بن کے معذرت نال بھائی جان کیا اللہ حضرت اے ہوئی سبق حاصل کیتا ہے ایسا اللہ حضرت نے سانو اے ہوئی فکر دیتی ہے نا امام اہل سنت شاہد رضا خان فاضل بریلوی نے سبق دیتا ہے تیری زندگی بھی رسول دی خاطر ہونی چاہیے تیری موت بھی نبی دی عزت دی خاطر سبحان تا کر کے سونے نبی دے پاک دربار دے اندر ایک بابا آیا چٹی داڑھی شریف انج کمر ٹیڈی تے رسول دے دربار چا کے رومن لگ پے نے حضور دا صحابی جدوں رونے میرے نبی کریم رحمت للعالمین نے فرمایا میرا یار خیر آ کمر ٹیڈی تے چٹے وال لے کے کیوں رونا ہے ساڈے دربار دے اندر بابا جی گل سنیا جے دنیا دا گھاٹا پوے تے آنسو آ جاندے نے دنیا دا خسارا آوے تے اے دل کملا رو پیندا ہے لیکن ادھر ویکھ نبی دا یار کیوں رونیا ہے آندا لجپالا بڑھاپے دی عمر شریف دے اندر مینوں ایمان نصیب ہویا ہے میں بوڑھا ہو گیا اج کلمہ نصیب ہویا ہے اج کمر ٹیڈی ہو گئی تے وال چٹے ہو گئے لجپالا مینوں کلمہ نصیب ہویا ہے حشر دے آڑ نو رب عمل تولنے نے میں غریب دا کی بنے گا جدو چٹی داڑھی دے نال چک جہنم وچ سٹیا جاواں گا جدو میری کمر ٹیڈی نو پکڑ کے جہنم دے اندر داخل کیتا جائے گا یا رسول اللہ میرا کی بنے گا آقا انعامدار مدنی تاجدار نے فرمایا میرا یار میں تینوں انج دا عمل دسنا وا جڑے عمل کرن دے نال ہنے نیت کر لے ہنے نیت کر لویں عمل کرے نہ کرے
تھلے جدوں نیت کر کے مر جاویں گا تو شہیداں دی صف دے اندر کھڑا ہوئے گا۔ کون اس قوم نو سمجھاوے جنہاں آکھیا قرآن پرانا ہو گیا ہے، جنہاں آکھیا کہ 1400 سال پرانی کتاب ہے، یہ کیا دے سکتی ہے ہمارے بیٹے کو، یہ ہماری بیٹی کو کیا دے سکتی ہے، یہ 1400 سال پرانی کتاب ہے مولوی صاحب، ہمارا بیٹا پڑھے گا تو کیا بنے گا، زیادہ سے زیادہ ایک مسجد کا امام بن جائے گا، بس اس سے زیادہ کچھ نہیں دے سکتی۔ ہاتھ بن کے آنا اینو پرانا جان کے اینو جناب بیکار سمجھ کے نکراں تے الماریاں وچ رکھن والے ادھر ویکھ سونے نبی فرمایا بابا تو رونا دھونا بند کر دے، تو نیت کر میں اللہ دے قرآن دا علم سیکھنا چاہنا، نیت کر لے میں اللہ دے قرآن نو پڑھنا سیکھنا چاہنا، پڑھ سیکھ کے عمل کراں گا زندگی دے تے گزاراں گا۔ فرمایا جے ہنے ہی مرے گا تاں وی شہیداں دی صف وچ کھڑا جا لیا بابا کوئی انجلی کتاب یا زمانے دی کروڑا روپیاں دیاں کتاباں کٹ کے لیا جڑیاں تینوں پروفیسر تے ماسٹر بناون، ہاتھ جوڑ کے بھائی جان جڑا تینوں جج تے وکیل بناون، او کتاب لیا جڑا تینوں وقت دا صدر بناون، انجلی کتاب کٹ وکھا جنوں پڑھن والا شہید ہوندا ہے، شہیداں دی صف دے اندر کھڑا ہوئے گا۔ اگر پڑھدیاں گزار دے وے پتہ لگدا ہے اللہ دی قسم تا میرے نبی فرمایا اوے عالم دی سیاہی تولی جاوے گی شہیداں دے خون دے نال۔ کیا حضرت انہاں علماء جو نے جنہاں دی سیاہی شہیداں دے خون نال تولی جانی، اس دین نو چھڈے اس علم نو چھڈے تے رول رول کے دنیا دے بوئے تے قسم وعدہ اللہ شریک کی میرے بابا بلے شاہ کی نگری کے رہنے والوں تمہیں روڈ مل سکتے ہیں، بورڈ مل سکتے ہیں، اعلیٰ قیمتی لباس مل سکتے ہیں، قیمتی گاڑیاں آ سکتی ہیں، تمہیں الٹرا ساؤنڈ اور سرے جیسی مشینیں مل سکتی ہیں، سب کچھ ہو سکتا ہے، لیکن تمہاری تباہی کا سامان ہی اکٹھا ہوتا چلا جائے گا، ہوتا چلے جائے گا، ہوتا چلے گا، بربادی کا سامان اکٹھا ہوتا چلا جائے گا۔ ہاں یہ لا علاج بیماریاں، یہ لڑائی جھگڑے فساد، یہ دل کا بے چین رہنا، رزق بھی ہے، کپڑے بھی ہیں، گاڑی بھی ہے، اے سی بھی ہے، سب کچھ ہے، دل پھر بھی پریشان ہے، چین نہیں ہے۔ مولوی صاحب پیر صاحب کچھ طویل دیں، میرا دل پریشان رہتا ہے، اولاد کی طرف سے، قرضے کی طرف سے، جھگڑے کی طرف سے، فلاں فلاں بیماری کی طرف سے۔ ہاتھ بن کے نا بھائی جان چوڑیاں دے بوئے تو بربادی تو سوا کچھ نہیں لب سکدا، اگر لبے گا تے مصطفیٰ دے بوئے تو لبنا ہے، جنوں چھوڑ کے اساں چوڑیاں دے بوئے تے ٹر گئے۔ قرآن رلدا رہ جاوے۔ ادھر ویکھو میں گل کیتی دن دے بیان وچ بھی، میں کہ گل سنو، ایک قتل ہوندا سی، لال ہنیر اٹھدے سن، کالے طوفان اٹھدے سن، اگ برسدی ہوئی نظر آوندی سی، اوے چٹیاں داڑیاں والے بابے بیٹھے نے، انہاں کول پوچھو ایویں ہوندا سی بابا جی کہ نہیں؟ توجہ نال بولیا جی سبحان اللہ۔ ٹھینگ موڑ دے علاقے چ 4 پتر تے ایک باپ، چاچے دے پتر نے 5 نو ماریا، 1 ایکڑ زمین دے پیچھے، چند کنال دے پیچھے۔ اگلے دن دی گل ہے، 5 لاشاں ایک گھر دیاں اٹھیاں، 5 دا جنازہ ایک گھر دا پڑھایا گیا۔ ماحول نہیں بدلیا، آسمان نہیں بدلیا، زمین نہیں بدلی، ماحول معاشرہ نہیں بدلیا، کی ہویا ہے؟ ہر شے اپنے ڈگر تے چل رہی ہے۔ وہ جھلا جنہ قرآن رول چھڈیا ہوئے او قوم رول جاوے، رب نو ماسا پرواہ نہیں، او ایک قتل پوری دنیا دا ماحول بدل دیندا سی۔ کالے طوفان تے لال آندیاں چڑھدیاں سن، لوکاں نو پتہ لگ جاندا سی اج کدھر زمین دے خطے چ نجائز قتل ہویا ہے، نجائز قتل ہویا ہے۔ ہن 5 10 20 جتنے مرضی قتل ہو جان، نہ طوفان آندا ہے نہ ماحول بدلدا ہے۔ کی وجہ؟ او ساڈے پیو دادے ہے سادہ چٹے ان پڑھ سن، لیکن اندر ایمان والے سن۔ اس بابیاں دا اونا سیدھے سادے مسلماناں دا ایک دا مرنا رب نو گوارا نہیں ہوندا سی۔ رب دسدا سی آ میرے غضب دے اثرات ویکھ لو،
میری ناراضگی دے اثرات دیکھ لو، قاتلو قتل کرنے والوں دیکھو زمانے کی ہوا کو تاکہ تمہیں عبرت ہوئے. باقی کنا نو ہاتھ لاندے سن او تہاڈا بھلا ہوئے، مسلمان قتل ہو گیا ہے. ہن تے کتا مرے انسان مرے، بلکہ کتے دی قیمت ہے انسان دی تیرے سامنے ویکھ. کوئی ساڈی قیمت کپڑے نال نہیں، گڈی کوٹھی تے روڈاں تے بورڈاں نال نہیں، ساڈی قیمت مصطفیٰ دے قرآن نال ہے. تیرا میرا مول اللہ دے قرآن نال ہی. تو زمانے دیاں جنیاں مردیاں ترقیاں کرتے چند تو بھی اتاں چڑھ جا، انہاں دے بارے آنے چند تے چڑھ گئے تو چند تو بھی اتاں لنگ جا. اللہ دی قسم ذلت رسوائی تو بغیر کچھ نہیں لب سکتا. ایک ہی دربار ہے جسے زہرا کا بابا حسنین کا نانا کہتے ہیں. آ جاؤ آ جاؤ، آج بھی آ جاؤ رسول کے دربار پر. عزتوں کے تاج ایسے ملیں گے جیسے غازی خالد خان کو رب نے عطا فرمایا. اور 13 سالہ کا منڈا ہوئے جج آکھے تم نے یہ اچھا نہیں کیا، قانون کو ہاتھوں میں لیا ہے، یہ توہین عدالت ہے، توہین عدالت ہم سے برداشت نہیں ہوتی، یہ توہین عدالت کی ہے تم نے اس مرئی کو مار کر. اگو 13 سالہ کا پٹھان بولیا ہے، آلہ حضرت بھی پٹھان سی تے بھی پٹھان سی. بولیا جی ایک بار پٹھانا دا 13 سالہ دا منڈا بولیا چاہتا جج صاحب اگر تم سے توہین عدالت برداشت نہیں ہوتی تو یاد رکھو ہم سے توہین رسالت بھی برداشت نہیں ہوتی. یہ تو ایک مردئی ہے جس نے نبوت کا دعویٰ کیا ہے، اگر ایسے کروڑوں بھی ہوں گے تو میں اسی طرح ہی ان کا سینہ چھنی کر دوں گا جس طرح اس کمینے کا کیا ہے میں نے. سبحان اللہ سبحان اللہ. جنوں محلے والے نہیں سن جان دے، جنوں محلے والے نہیں سن جان دے، پورا جگ دعا پہ کردا ہے پٹھان دے پتر واسطے. سبحان اللہ. پتہ لگدا ہے بھائی جان لوکاں دے بوئے تو عزت دی امید نہ رکھ. کٹے والے دے بوئے تے جائیے تے لسی نہیں لبدی، پوتر لبدائی. جے لسی مکھن لینا ہوئے نا کسے مجھاں تے گاواں والے دے بوئے تے جانا پیندا ہے. امن، سکون، غیرت، حیا، ادب، اطمینان، رحمت کسی کے دربار سے نہیں مل سکتی. یہ سب بے ایمان کافر سارے اکٹھے ہو جائیں تو ایک قطرہ رحمت حاصل نہیں کر سکتے. یہ تو وہ رحمت للعالمین کا دربار ہے جس دربار سے اگر حصہ ملا فاروق اعظم کو، ادھی دنیا پہ اس نے اسلام کا جھنڈا لہرا دیا. سبحان اللہ. اچھا وہ بوا چھڈیا ہے، وہ بوا چھڈیا ہے، چوڑیاں دے بوئے تے بھکاری بن گیا، منگن والے ہو گئے. سر جی مینوں بھی کچھ دے دیو، سر جی میں بھکھا پیا مرنا، یہ مریا ہی چنگا سے. عیسائیاں دے کتے بنے ویکھ لے. فقیر جو آیا ہے آبد بنی اسرائیل دا، وہ عیسائیاں کو روٹی منگن آیا ہے، روٹیاں 3 ملیاں لے کے ٹور پیا، کتا مگر رنگا گیا، کتا بھوکیا انہیں روٹی سٹ دیتی، موڑ بھوکیا موڑ سٹ دیتی، تیجی بھی سٹی جا. وہ آندا کتا کڈا بے صبر ہے تو نام مرادا میری چونڈ نہیں چھڈی، تینے دیاں تینے کھا گئے. انہیں آخیا میں تینے کھا تے گیا پر تینوں سبق سکھاون واسطے ظالم غار وچ بیٹھا سی، اینا چر تینوں غیب دی طرفوں رب رزق روٹی دیندا رہیا. آ 2-4 دہاڑ تیرے تے بھوک آئی ہے، امتحان آئی ہے، تو رب دے دشمناں دے بوئے تے منگن ٹور پیا. تینوں شرم نہیں آئی؟ تیرے ورگا بھی بے صبرا میں ویکھنا ہے. میں تینوں صبر سکھاون واسطے، سبق دین واسطے تیرے مگر چلیا. اویا تو کاندا عابد ہے، کاندا رب دا بندہ ہے، تو 3 دن برداشت نہیں کیتے نہیں تے رب دے دشمناں دے بوئے تے جا کے منگن لے پے. تو عابد نہیں ہے، میں صبر والا. اوے میرا مالک مینوں 4 دن 10 دن بھی روٹی نہ پاوے میں غیر دے بوئے تے جا کے منگیا کدے نہیں. سبحان اللہ. نہ سونے منگو جدو سونے دے بوئے تو منگو جیڑے بوئے تے آلہ حضرت بریلوی بیٹھے رہے. سبحان اللہ. ہاں اس بوئے تے بہو اتھو منگو، آپ دی بارگاہ چ عرض کرو. جنہاں دوستاں نے محفل پاک دا انتظامیہ دے نال مل کے اہتمام و انتظام فرمایا ہے، سونا رب اپنی بارگاہ چ قبول فرما کے اعلی حضرت عظیم البرکت شاہ حمد رضا خان فاضل بریلوی رضی اللہ تعالی عنہ سرکار دا صدقہ
اساں سارے نو محبت مصطفیٰ عطا فرماوے، درد دل عطا فرماوے، درد دل عطا فرماوے، حضور دے دین دا درد عطا فرماوے۔ وآخر دعوانا الحمدللہ۔ مصطفیٰ جان رحمت